الحمدللہ الحمدللہ وکفا وسلام علی عباده الذین اصطفا اللہم صلی علی محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي رب زدني علما رب زدني علما رب زدنا علما أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ میں پوچھیا عید دے چن کولوں او کسے تینوں بھی عید کرائیے ویسے سبحان اللہ باندھی ہے میری سارے بولو یہ جڑی میں گل کرنی ہے توڑا پتہ لگ جانا ہے توڑی بیداری دا ہوشیاری دا انشاءاللہ جے مصطفیٰ دی محبت دا کوئی ارتھ کوئی کرنٹ دل جو ہے نا انشاءاللہ تو تسی بولو گے میرا ایمان ہے میں پوچھے عید دے چن کولوں او کسے تینوں بھی عید کرائیے اس آنکھیں میری زندگی دی ایک
ایک رات ہو جئی آئیے او قد ملک عرب دی دھرتی تے جڑی میں جملہ جڑا پڑھ رہا نا جن دے دل دے اندر میرے پیغمبر دے پیار تے محبت دا عرض تے کرنٹ موجود ہے انج سجا ہاتھ لہرا کے میری گل پوری ہوئے دڑا تڑپ کے سبحان اللہ کہہ دینا تاکہ پتہ لگ جائے آج 439 دے اندر اے جناب اے فوٹا باز دے علاقے دے اندر اس مسجد دے اندر اس پنڈ دے اندر میرے پیغمبر دے دیوانیاں تے پروانیاں نے محفل لائیے گل بڑی پیاری ہے اور لوگوں میں دسنا چاہ رہا اے پچھلا محرم دا مہینہ گزری ہے وہ لوگ سڑکاں تے دڑب دڑب کر دے تھک دے نہیں مرے اور جناب جھوٹے نعرے لاندے رہے جنہ دے دل اندر میرے مصطفیٰ دی محبت اے جملہ سن کے ذرا تڑپ کے سبحان اللہ نہیں چاہی دیے نا میں پوچھیا عید دے جن کولوں او کسے تینوں بھی عید کرائیے اس آنکھیں میری زندگی دی ایک رات ہو جائے آئیے توجہ وہ قد ملک عرب دی دھرتی تے کسے سونے انگل وکھائیے اس انگل دے راز اشارے تے میں ٹوٹ کے عید منائیے سبحان اللہ ان میں ذرا پتہ لگ گیا تسی بیدار ہو نا ماشاءاللہ تسی دیکھ رہے ہو اسٹیج تے خطبائے ساڑی جماعت دے عظیم خطیب پاکستان حضرت مولانا قاری محمد الیاس مدنی صاحب اور جناب حضرت مولانا محمد نواز عاجز صاحب حافظہ اللہ تعالی اور اے جڑے توڑے سامنے اے شخصیت تشریف فرمانے نا حاجی مختار احمد سولہ صاحب اے یقین کرو سعودی عرب دے اندر اے اتھے رہائش وزیر نے اور علماء دے نال ایڈی محبت ہے حقیقت گل ہے میں سی تو چلے نے تو مینوں نہ کال کیتی میں یقین کرو مدنی صاحب میرے کول سن آج دن اج میں مغرب دی نماز پڑھ کے تحصیل دیپال پور تو چلے اور آپ گڈی ڈرائیو کر کے 4 گھنٹے بغیر بریک تو ٹھیپڑے تے تہاڈی تے سبحان اللہ ہی بریک تے ہو گئی ہے ایویں گل نہیں بنی حاجی صاحب محل سی تو پروگرام سنن آئے نے اگر تہاڈے دل چ پیار ہے حاجی صاحب صبح گل ہو رہی سی نا قاری صاحب بھائی صاحب دی مدنی صاحب تے گفتگو کر رہے سے تو یقینی گل ہے اگر اے علماء نال ایڈی محبت کر کے 200 کلومیٹر سفر کر کے آ گئے نے تے سانوں ہی چاہیے نا سجا تے چک کے کھچ کے کہو سبحان اللہ ہاں ذرا بیدار ہو کے اللہ اکبر کبیرہ میرے سامعینوں حاضرینوں میں ذرا بغیر تمہید دے اپنی بات شروع کرنا چاہنا بالکل اختصار دن میرے علماء تشریف فرمانی اللہ اکبر کبیرہ محبت پیار دی گلیں میرے بھائی مطلوب صاحب اور میرے دوسرے عزیز بھائی بڑی محبت پیار دا انہا دا آڈری اللہ اکبر میں پھر اس طرح کہنا چاہنا میرے سامعینوں حاضرینوں ذرا دل لگا کے سن دے جانا اوے رب سونا کرم بے مثال کر دے رب سونا کرم بے مثال کر دے رب سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ اکبر ذرا محبت پیار دینار ہاں رب سونا کرم بے مثال کر دے رب سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اگلی گل تے ذرا تڑپ جائی وہ دن چڑھ دے جیویں تارے لوگ جاندے نے سارے بولو وہ دن چڑھ دے جیویں تارے لوگ جاندے نے وہ
اندی زندگی چو غم انجے مک جاندے نے اوے اندی زندگی چو غم ایویں مک جاندے نے کندی زندگی چو اوے جیڑا کلے اللہ تو سوال کر دے جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اللہ پیار محبت قبول فرمائے ہاں دن چڑھ دے جی میں تارے لوگ جاندے نے ان دی زندگی چو غم ایویں مک جاندے نے کندی زندگی چو اوے جیڑا کلے اللہ تو سوال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اگلی گل سننا اے جناب اللہ اکبر رات دا ویلا آسمان تے تارے ٹمٹمارے نے ایسی اللہ دے پاپی تے مجرم تے گناہگار بندے اوے میں اس طرح کہنا چاہنا اللہ دا ترلا مار لیے بڑی پیاری گالے اوے بخش دیں دائے جے کوئی خطا کر دے سارے بولو یار سبحان اللہ کوئی مزہ نہیں آ رہا ذرا پیار تے محبت دا ثبوت دیو بڑی پیاری گل ہے اللہ ذرا تھکاوٹ لے جائے صبر کیتا ہے تہاڈا پیار دیکھنا چاہنا اللہ اکبر میں جڑا موضوع بیان کرنا ہے نا صبر دا حالی تے میں دی گفتگو وال نہیں آیا تانوں اشعار تے بیدار کرن اندر چند جملے توجہ نال اللہ اکبر بڑی پیاری گل ہے اوے بخش دیں دے جے کوئی خطا کر دے اوے دشمنانو بھی غلہ عطا کر دے اوے دشمنانو بھی روزی عطا کر دے کیونکہ پیار رب سونا ہر ایک دے نال کر دے پیار رب سونا ہر ایک دے نال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے تھوڑی جی کو دے اللہ برکت دے اے رب سونا کرم بے مثال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے اے انہوں کیرا فقیری نہیں پا سکتی اے انہوں گھیرا فقیری نہیں پا سکتی اے کدی بھوکے ہوندے ویڑے نہیں آ سکتی کدی بھوکے ہوندے ویڑے نہیں آ کندے ویڑے اگلی گلتے تیرے دووے ہاتھ اٹھنے چاہیے دینے جڑا رب دا کھاندے ہو اوے رب دا پیندے ہو گل بڑی پیاری ہے اللہ اکبر بڑی محبت تے پیار دی گل ذرا تڑپ کے جڑے رب دے درد منگتے نے اے میرا جملہ سن کے ذرا محبت تے پیار دے نال اللہ اکبر بڑی پیاری گل ذرا توجہ دے نال سماعت فرمانا اوے انہوں گیرا فقیری نہیں پا سکتی کدے بھوکے ہوندے ویڑے نہیں آ سکتی کندے ویڑے توجہ کری اوے جیڑا کلے اللہ تو نہیں جنوں میرا اللہ خوشحال کر دے جنوں میرا اللہ خوشحال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے کوئی منگے نہ منگے مالا مال کر دے فرمایا بسم اللہ الرحمن الرحیم وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ وَالْجُوعِ ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين الذين إذا أصابتهم مصيبة قالوا إنا لله وإنا إليه راجعون کتنے اللہ فرماندے نے فرمایا ان اللہ وملائکته يصلون على النبي يا أيها الذين آمنوا
صلو علیہ وسلموا تسلیما۔ اللہ اکبر۔ قرآن سنیا ہے، اللہ دی شان سنیے، دل دے اندر مسرت دی پیار دی لہرائے۔ آؤ ذرا توجہ فرماؤ، بیدارو ماشاءاللہ، ذوق ہے، سجاد چکو ہاں اچھا کر کے ماشاءاللہ، ستے ستے سارے میری تو کوئی غلطی نہیں بھائی، تھوڑ کے تو تسی آپ نے، چلو اللہ توڑا آنا قبول فرمائے، اللہ توڑا بہنا قبول فرمائے، اللہ پاک میرے علماء دا، میرے مہمانان گرامی دا، اللہ پاک سب دا آنا اپنی بارگاہ دے اندر قبول فرما کے ذریعہ نجات بنائی، اچھی آمین کو۔ اللہ اکبر۔ اللہ رب العزت فرماندے نے، اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، سونیا میں اپنے بندیاں نو نا 5 قسم دے امتحانات، 5 قسم دیاں ازمیشاں نال ازمانا۔ اللہ جی وہ 5 ازمیشاں کیڑیاں نے؟ ادھرا قرآن سنیا جی۔ میرے سامعینو حاضرینو قرآن و سنت دے دل نشینو، اللہ دا قرآن اعلان فرماندہ ہے پہلی ازمیش، وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِّنَ الْخَوْفِ، پہلی ازمیش اللہ فرماندے نے میں تیرے دل دے اندر دشمن دا ڈر پا کے ازماواں گا۔ اب دیکھو نا، امریکہ کہنا میرے کو جدید سیٹلائٹ اسلحہ، اسرائیل، اے فلسطین، اے عراقی، اے شامی، سارے ظلم کر رہے ہیں، جھوٹا فرعون اتراب بنیا بیٹھے۔ پہلی ازمیش، توجہ کرو کہ میری گل سمجھ آئے گی، میں رب تیرے دل دے اندر دشمن دا ڈر پا کے ازماواں گا۔ اللہ جی دوجی ازمیش، والجوئی، میں رب تینوں بھوک دے کے تنگی دے کے مفلسی دے کے پریشانی دے کے ازماواں گا۔ وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، تیسری ازمیش، وَنَقْصٍ مِّنَ الْأَمْوَالِ، میں رب تینوں مالاں دا گھاٹا دے کے ازماواں گا۔ اے جی کاروبار کیتے، کاروبار دے اندر گھاٹا پہ گیا، اللہ فرماندے نے چوتھی ازمیش، والانفسی، میں رب تینوں بندیاں جانا دا گھاٹا دے کے ازماواں گا۔ بڑھا باپے چٹی داڑیے، اندی کمر چک گئی ہے، اندی زندگی دا سہارا اندہ ایک نوجوان پترے جندے تے بڑھی ماں تے بڑھا باپ اپنی زندگی دیاں امیداں بستہ کیتی بیٹھے نے، کہندے نے کوئی گل نہیں، جوانی چڑھ پہ ہے، بھکھا پج جان گیا۔ اللہ فرماندے نے میں بڑھے ماپیاں کولوں اینا دا نوجوان پتر کھو کے ازماواں گا۔ اللہ جی پنجویں ازمیش کیے، اللہ فرماندے نے وَالسَّمَرَاتِ، اندے باغاں دا پھل پک کے تیار ہو گئے ہیں۔ سادے لفظاں جو گل سمجھنا، میں رب آسمان تو گڑا پیج کے، آندھی پیج کے، طوفان پیج کے اندے باغ نو تباہ کر دیاں گا، باغ اجاڑ دیاں گا۔ اللہ فرماندے نے میرے سونیا انہاں نو خوش خبری سنا دیو، وَبَشِّرِ الصَّابِرِينَ، اللہ جی کنج دی خوش خبری اللہ فرماندے نے ایک سونیا ایک خوش خبری سناؤ۔ اللہ جی کنہ نو؟ اللہ فرماندے نے میرے سونیا الَّذِينَ اِذَا أَصَابَتْهُم مُصِیبَةٌ، اللہ جی تیرے جڑے بندے نے
میں انہوں تیری خوشخبری سنانا وا۔ اللہ فرماندے نے انہوں دسنا جڑے میرے صابر بندے، میرے شاکر بندے، میرے عبادت گزار بندے، ریاضت دار بندے، جدو میرے بندیاں کوئی دکھ آندا ہے، کوئی تکلیف آندی ہے، وہ سینہ کو بھی نہیں کر دے، آہوزاری نہیں کر دے، اللہ دے گلے شکوے نہیں کر دے، وہ نہیں الاپ دے، بلکہ کہندے نے قالوا انا للہ و انا الیہ راجعون۔ اے جڑا میرا رب نے نوجوان پتر کھولے ہیں، اے جڑا میرا باغ اجڑ گیا ہے، اے جڑا میں ہیرو تو زیرو ہو گیا، اے بھی سارا کچھ رب والوں وے، ایک ویلا آنا ہے میں اپنے رب کو لی چلیا جانا ہے۔ کیوں بھی جانا ہے کہ نہیں جانا؟ جانا ہے۔ اللہ اکبر۔ رے رخ زندگی دا مان کا دام، آری موت والی نہ چھوڑ جاندی، وہ جدو پھل گرما کے چڑھ جاندے، بل بل محبتاں توڑ جاندی، وہ یار بلال سب مطلبی دنیا پار پوے تے منہ مروڑ جاندی۔ اے ذرا سن دے جانا، اللہ دے ایک بڑے ہی رقیق القلب پیغمبر گزرے نے، جنہ دا نام نامی اس میں گرامی جناب حضرت ایوب علیہ السلام۔ اے رب دیتنے اللہ دا قرآن اس طرح ترجمانی کر دیں۔ اللہ فرمان دینی ہے ویکھنا 17واں سپارہ اے سورہ انبیاء، اللہ فرمان دینی وَأَيُّوبَ إِذْ نَادَىٰ رَبَّهُ أَنِّي مَسَّنِيَ الضُّرُّ وَأَنْتَ أَرْحَمُ الراحمین۔ رب دے نبی ایوب نے اللہ دی اینی عبادت کر دینے، اللہ دی اینی تسبیح و تسمیح کر دینے، جس وقت ایوب نبی دی عبادت آسمان تے پہنچ دیئے، آسمان دے فرشتے بھی حیران ہو جاندے نے، کہندے نے اللہ تیرے سارے جہان دی عبادت ایک پاسے، تیرے اکلے ایوب دی عبادت ایک پاسے ہوئے، ساری دنیا دیاں عبادتاں مقابلہ نہیں کر سکدیاں، اتنی عبادت کر دی سی۔ مورخین نے لکھا ہے اللہ پاک نے ایوب نبی نو اینا مال دیتا سی نا کہ 4000 جانوراں دے ایڑ، کتے پیڑا چر رہی نے، کتے بکریاں چر رہی نے، کتے اٹھ چر رہے نے، باغ دے اندر جنگلہ دے اندر۔ ایک دن شیطان بےایمان کہنے لگیا اللہ تینوں پتہ ہے ایوب تیری انی عبادت کیوں کر دے، اینا مال جو دیتا ہی اندے کولو سارا مال واپس لے لے، جے ایوب تیری عبادت کرے نا تے پھر گل لے، یہ تو انہوں دیتا ہے تا تیری عبادت کر دے۔ اللہ فرماندے نے جا شیطانہ بےایمانہ جڑا ٹل لگ دا ہی لا لے۔ ایوب نبی لیٹے ہوئے نے، اے شیطان بےایمان آندائے، جس جنگل دے اندر ایوب نبی دے جانور چر رہے نے، آکے اس جنگل دے اندر اگلا دن دے ایوب نبی دے 4000 جانوراں دا ایڑ سڑ کے سوا بن جاندے۔ 2 منزلہ مکان، 8 بیٹے تے 8 بیٹیاں لیٹیاں نے، اے بےایمان آندے آکے انج زلزلہ دیندے مکان ہی لاندے، اس طرح چھتاں گردیاں نے۔ میرے ویر ایوب نبی دے 8 بیٹے تے 8 بیٹیاں یک مشت جناب مکانہ دے تھلے آکے فوت ہو جاندے نے۔ اس طرح ویکھنا اوے تیرا نیا نہ مر جائے، تو سینہ کو بھی کرنے آغوزاری کرنا ہے، اللہ دے گلے شکوے کرنے،
دس اس باپ دے دل تے کی گزری ہوئے گی جس باپ دے 8 بیٹے تے 8 بیٹیاں یک مصطفیٰ تو جاونے اللہ اکبر کبیرہ ادھر گل دل لگا کے سن دے جانا اللہ دے نبی ایوب علیہ السلام انج لیٹے ہوئے نے میرے ویر اے شیطان بےمان آندا ہے ایوب نبی دے نک تے کان دے اندر اس طرح پھوکا مار دیندا ہے ایوب نبی دے جسم تے ایویں ڈال کے بن جاندے نے او جناب جویں بڑے بڑے اس طرح زخم بن جاندے نے دنبیاں دیاں چکلیاں ہویا کردیاں نے اتنے بڑے زخم ہیں اللہ اکبر لوگ کہندے نے ایوب نبی نو جناب اس طرح جی کئی سوال کر دینے کہ کوڑ چل گئے ہیں اے لوگوں یہ عقیدہ غلط ہے اللہ دی ازمائش آ گئی ہیں اے گل کرنا کہ نبی کوڑ دے اندر مبتلا ہو گئے ہیں اے تو ایمان غلط ہے عقیدہ غلط ہے نا اے اللہ دی ازمائش اللہ فرمان دینے میں اپنے انو ہی ازمانا ہوا جیڑے میرے ہویا کر دینے میرے سامعینو حاضرینو قرآن و سنت دے دل نشینو ذرا گل بڑی پیاری دل لگا کے سن دے جانا اچانک بنیا کیے اس طرح 4 بیویاں رب دے نبی دیاں اللہ دے نبی صبر تے شکر میں دس رہے ہیں اے بڑا تینوں گل کس نتیجے تے چھڑ کے جاواں گا اللہ اکبر 4 بیویاں رب دے نبی دیاں اللہ اکبر ایوب نبی اپنی بیویاں نو بلاندے نے کہندے نے نہیں میریو بیویوں تسی میریاں بیویاں تے میں تو آڈا خامد ایوب ہوں تو آڈا حق میرے ذمے میں بیمار لچارنا تو آڈا حق ادا نہیں کر سکتا تسی انج کرو میرے کلو طلاقہ لے کے تے اپنے اپنے پیکیاں تے چلیاں جاؤں وہ تینہ نے فوراں طلاقہ لے لیاں وہ چوتھی رحمت بی بی ایک کہندی ہے اللہ اکبر میں اپنے آجزانہ طالب علمانہ انداز دے اندر گل کرنا گنا ایوب نبی آندے نے جے گل سمجھ چاہے تے تیری سبحان اللہ نہیں چاہی دیئے ایوب نبی فرماندے نے نی بیویاں تینہ نے طلاقہ لے لیاں نے جڑی چوتھی ہے اندہ نائے رحمت بی بی انہیں طلاق نہیں لئی میرے ایوب پوچھ دے ہونگے نی رحمتے تو طلاق کیوں نہیں لیندی میں تیرا حق ادا نہیں کر سکتا اگو اممہ جی فرماندیاں نے کہہ دیا نے وے سونیا اے تے کملیاں نے جنہ نے طلاقہ لے لیا نے ایک کملیاں نے سمجھ آ رہی کوئی نہ توجہ ہے ماشاءاللہ توجہ رکھیا جی اے تے کملیاں نے جنہ نے طلاقہ لے لیا نے میں طلاق نہیں لوانگی میں رب دا شکر کرنی آج اللہ نے او ویلے لے آندے نے سونیا میں تیریاں خدمتاں کر کے اللہ کو جنت دی مالک بننا چاہنی بیوی ہوئے تے انج دی ہوئے انج دی نہ ہوئے ساری رات ڈرامے ویکھے تے سویرے میاں نے آکھنا میں نوکری تے جانا ناشتہ بناتے تو پھر جنہیں ڈرامے ویکھنے تو دن اٹھ کے ڈرامے ہی کرنے انہیں کتوں تینوں پراٹھا تھاپ کے دینا ہے سچی گل وہ ایک کران دا ماحول ایسا بناؤ میری روحانی ماں تے بہن اگر سو کھاندے نے تے دکھاں چ بھی اپنے خامد دا سانج باپ بن کے بیخ اللہ دی قسم رب رنگ لا چھڑے گا تینہ نے فوراں پھر لے لیا تو ٹر گئی چوتھی کون رہ گئی رحمت بی بی بابا جی فرماندے نے کہ چوتھی جو بیوی آئی وہ چوتھی جو بیوی آئی حضرت ایوب دی وہ یوسف دی پوتی آتے پڑ پوتی یعقوب دی وہ صابرہ دی لڑی ابراہیم محبوب دی صبر دا ورثہ ملیا جناتائی تے فرماندے نے وہ سنیا جرامت بی بی چانگران ماریا لے کے
طلاقاں کرن گئیاں جو ساریاں رب دے حبیبہ تیتھوں جانا میں واریاں پر کھٹیا نہ کچھ نگی سونے انہاں نے کام چنگا نہیں کیتا جڑا تیرے کولو طلاقاں لے کے چلیاں گئیاں نے اللہ کو اکبر ہے وہ اگر ویلے چنگے نے تے ماڑے آ جاونے اپنے قامت دا بابیلی بننا چاہی دے اللہ دے گلے شکوے نہیں کرنے چاہی دے ناراضگی نہیں کرنی چاہی دی اے نہیں کہنا چاہی دا کہ میں جدوں دی تیرے گھر دے اندر آئی ہاں میں سوک دا منہ ویکھیا ہی کوئی نہیں اللہ کو اکبر ہے جگہ دے پیر نے فرمایا ہے میں کہ میراج دی راتی سب تو زیادہ عورتہ جہنم دے اندر سڑ رہیاں نے اور جناب میرے پیغمبر نے عورتوں صدقہ کرن دا زیادہ ڈر دیتا وجہ کی ہے پہلی گل نہ شکری ہوندی ہے نہ دے اندر دوجا خامد دی نہ فرمانی ہوندی ہے میرے ویر اماں رحمت تیری عظمت تو میں صدقے تے قربان جاوانا کہ جو تو میرے ایوب دا ساتھ نبھایا ہے آپ کہہ دیا نے تے کملیاں نے جنہ نے طلاقہ لے لیاں نے اللہ دا شکر کرنیا اللہ نے اج ویلے لے آندے نے تیریاں خدمتہ کر کے جنت دے ٹکٹ مل جاون گے میرے سامعینوں درہ گل سن دے جانا میں درہ گل لگے دے وال لے کے جانا چاہنا ایوب نبی نے بیماری دے اندر مبتلا نے جسم مبارک زخمہ دے نال چورے ہر شے جناب انج کہہ لو ہیرو تو زیرو ہو گئے نے ایسے رب دی امتحان آ گئے شیطان بیمان ایک دن انسانی شکل دے اندر آندہ توجہ انسانی شکل چاندے میرے ایوب دے کولے انج چٹی داڑی بزرگاں والی ہے وہ ہر داڑی چٹی داڑی ہر داڑی آلہ مولوی نہ سمجھیا کرے ہر شے چٹی نو دودھ نہ سمجھیا کرے وہ نہ ویغ پلیاں داڑیاں اندر نہیں صفا کہیں دنیا ٹھگن واسطے اے متھے لے کسان اے گل سن دے جانا اینے کبابی دی شکل روپ دارے ہیں میری ایوب دے کولا جاندہ ہے آگے کہندہ ہے وہ ایوب یار گل سننا مال نہیں رہا تیا پتر نہیں رہے ہیرو تو زیرو ہو گیا اجے بھی رب دی عبادت کرنے کہندہ کیے اس طرح میں کہنا چاہنا وہ جس مالیا تے ڈنگر تیرا ایک نہیں چھڑے ایویں ہوندے اگے چولا تم اڈیا وہ کہندہ ایوب وہمو رب نے کٹیا ان ہو گیا دل کتائیں ایوب نبی نے جڑا جواب دیتا طرح سن دے جانا آپ فرماندے نے اللہ کو اکبر ہے وہ اگے جس ویلے چیتا مینو ڈنگران دیام دا وہ لگن پیارے میرا دل کبرام دا انہیں اندروں خلاصی ہو گئی شکر ادام دا تھوڑا جا ہولی کیا جے کتے سواب نہ لب جائے تو اچھی کہو سبحان اللہ ایوب نبی تے ایڈی ازمائش آئی پھر بھی اللہ دیاں تسبیحاں تسنیاں آئے ہائے ہائے آپ پکیاں تھلے بے کے سبحان اللہ بھی نہیں ستمائی جی آندے پہ جی ذرا کھچ کے کیا کرو ذرا گالے چنگی لگے نا کو پتہ لگے بھی جاگ دے بیٹھے ہو جاگ رہے ہو نا ماشاءاللہ ہاتھ چکو ہاں ماشاءاللہ ستے ستے لو اللہ اکبر ایوب نبی فرماندے نے اور شیطانہ بیمانہ تو میرے تے دالا ونا ہے میں نو دال آ رہے ہیں آپ فرماندے نے اگے جس ویلے چیتا میں نو ڈنگران دیام دا کوئی لگن پیارے میرا دل کبرام دا ان ادھروں خلاصی ہو گئی شکر ادام دا ان ہو گیا دل
ایک تھائی آپ فرماندے نے عبادت رب دی میں اس ویلے بھی کردہ سا جس ویلے میرے کل مال سی ڈنگر سی زمینہ مربع سنے تیاں پتر سنے بیوی بچے ہر رزق دیاں لہرہ بیرہ سنے عبادت رب دی اس ویلے بھی کردہ سا پر کسے ویلے میرا خیال ہے مال ڈنگر وال چلا جاندہ سی کسے ویلے بیوی بچیاں وال چلا جاندہ سی رب دا مال سی رب دیتا رب لے لیا ہن میں آتے میرا رب بندگی دے مزئی وکھرے آ رہے نے ہن سواد ہی وکھرے بجے پے نے کدی اسی ایویں بھی رب اگے روئے ہیں سجدہ کہ ساڑھے کول میں ایک گل کرنا صحیح گل ہے آپ ایتھے پروگرام جو سارے پائی آئے ہو میرے سمیت ساڑھے سارے پوری زندگی ہوگی جلسے سندیاں نو کردیاں نو کراندیاں نو اسی اے آج تک آدھی راتی سو کے آدھے ضمیر نال فیصلہ کریے کہ میں آیا آدھی پوری حیاتی اندر میں انی تبلیغ سنیے سمجھیے کہ میری وجہ تو کوئی بندہ بدلے ہے کوئی راہ راست تے آیا ہے کوئی نمازی نے آج تک کوئی نمازی یہ سوچے ہے جو کوئی نماز لے چکے مسیحتے وڑ جائے نا وہ یا کوئی تھوڑا جا پیر نہ سدھے کرے یا کوئی ہاتھ نہ سدھے بننے آن تینوں کسی چج ہی نہیں دسیا وہ آدھا چوڑ میں بے چجا ہی صحیح آج آیا مڑ کے تھوڑی مسیحتے نہیں وڑدا میں صحیح گل ہے جڑا آئے انہوں ایسا جناب اگو دی جواب دینا ہے وہ پوری زندگی پھر مسیحتے وڑدا ہی نہیں ساڑیاں نمازیں انج دیاں نے دعا کرو اللہ سانو پکا مخلص صحیح نمازی بننے دی توفیق دے ہائے ہائے ایوب نبی فرماندے نے رب نے دیتا سی لے لے ہن اوہ تے میں آتے سواد ہی وکھرے اے پنڈ والے کہندے نے نہیں رامتے تیرے خامد نے بڑا پتہ نہیں کی پاپ کیتا ہے پتہ نہیں کی جرم کیتا ہے جن دی وجہ تو پکڑے آگے ہے میرے ویر نبی گناہ کرنا تے دور دی گل نے گناہ دا تصور بھی نہیں کیتا جا سکتا اللہ اکبر کہندے نے اج کر لے اینو ساڈی بستی چوں باہر لے جا سانو ڈر لگ دے کتے ایوب دی بیماری سانو نہ لگ جائے اما جی رحمت نے صبر شکر کر کے بابا جی نے ٹوکرے دے اندر پائے نال دی بستی دے اندر لے گئی نے انہاں نے بھی نفرت دا اظہار کیتا ہے ایک کہتے نے نیرام تیج کر لے اپنے خاوت نو ساڑھے کلو دور لے جل سانو ڈر لگ دے کہ تین دی مرض دین دی بیماری سانو نہ لگ جائیں اے ویکے نہ رب دی امتحان آگے نہیں اللہ اپنے انو ہی ازمند ہے جڑ رب دے ہویا کر دینے اللہ اکبر کبیرہ اما جی نے بابا جی نو چک لیا اس طرح جنگلہ دے اندر جا کے ڈیرے لا لینے اس طرح میرے جناب ایوب علیہ السلام السلام لیٹے کوئی نے اما جی کر دے اندرو کھانا لین واسطے آئیا نے آکے بابا جی نو کھلان دیا نے وقت گزردہ گیا ٹیم وقت دا پرندہ پر لگا کے پرواز کر رہے ہیں ایک دن ایسا آیا نا اما جی رحمت کھانا لین واسطے گئیا نے رستے دے اندر شیطان بیمانے انج ساوا چولا پائے ہے ایک بابے دی شکل دے اندر ملیا اللہ اکبر کہندہ ہے نرام تے اے میری گل سنے نا تینو پتہ ہے تیرے خامد نو کنے بیمار کیتا ہے جی بالکل بابا جی پتہ ہے ساڑھے رب نے بیمار کیتا ہے نہیں تو آڑھے رب نے بیمار کیتا ہے وہ اسمان دا رب ہے میں زمین دا رب ہوں اے بکرہ لے جا میرے نا دا زبا کر دیں میرے نا دا زبا کر دیں میں تیرے خامد نو شفا دے چھڑا گا استغفر اللہ نعوذ باللہ وہ آج بھی لوگاں دے عقیدے نے اے جناب میں تے ایک مثال دینا چاہنا میں کوئی بکرہ کردہ ہے اللہ کو اکبر ہے کوئی کالے دنبے بکرے لے لے بنی بیٹھے کوئی جناب اپنیاں گڑیاں تے مگر ہے اے کالیاں ٹاکیاں سرنسر دے نال بنی بیٹھے کوئی جناب ہے اس طرح اپنے اے جڑیاں
وجہ گاواں دی گوبن ہے یہ اپنی گڈیاں دی سکریناں تے سٹی بیٹھے نے گل کی ہے نظر نہ لگ جائے اے لوگاں دے عقیدے بن گئے نے او کئیاں نے 5 تے 7 مندر تے نگ اپنی انگلیاں دے اندر پائے ہوئے نے وجہ کی ہے اے جناب ٹھنڈا ہے اے تتا ہے اے لکی ناگے اے میری قسمت دے نال رلدا ہے او لوگوں میں دسنا چاہنا ہوا اے جناب اگر نگ کچھ کر دی ہوندے اوے پھر حجر اسود دے نال دا پتھر اس زمین تے آیا کوئی نہیں اگر انہاں نگاں دے اندر انہاں پتھراں دے اندر وعدے کاٹے ہوندے نا میرا محمد ساری دنیا تو اللہ پتھر ہے اے حجر اسود تراش کے اپنی انگلی دے اندر پا لیندا ابو بکر نو پان دا حکم دیندے عمر نو عثمان علی المرتضی سارے صحابہ رضوان اللہ تعالی علیہ مجمعین نو اے پان دا آرڈر دیندے اے گج کے بولو نفع نقصان دے مالک کے پتھر نہیں بلکہ کون ہے جنہ دلہ ہوتا بولو میرا خیال سارے یار بھی کھانا لئے بیٹھے جے کون ہے نفع نقصان دا مالک اللہ اے پتھرہ نہیں کچھ اللہ گل سن دے جانا میرے ویر ایک کہندہ میرے نام دا بکرا کر دی تیرے خامد نو سین دے دیاں گا اما جی جناب جلدی دنال دوڑیاں یعنی آکے ساری گل جناب ایوب علیہ السلام نو دسیے کہندے نے اما جی کہندیاں نے اے میرے سیر دے تاج وے ایوب اس طرح میں نو ایک بزرگ ٹکری ہے انہیں میں نو انجن جاکھے ہے بابا جی پڑھ دینے لا حول ولا قوت الا باللہ رحمتی میں نو ایسی صحت دی کوئی ضرورت نہیں جی میرے رب نے تو تے لئین شیطان دے متھے لگ گئی ہے جی میرے رب نے میں نو صحت دینی ہوئی صحت دیتی نا میں صحت یابی دے اندر آیا اس گل دی وجہ کر کے گن کے تینو 100 کوڑا مارا گا پھر بیوی کیسی تابعہ دار سی کہندی ہے سونیا اللہ تینو شفا دے بھی میں کوڑے کھان واسطے تیار بیٹھیاں جے کوئی اج دی ہوندی لون مر جالا ڈنڈا لگ پیچھے جانا سی تو آیا وڈا اما جی رحمت نے نہیں گل کی تھی اللہ تینوں صحت دے میں تے تیار بیٹھی جناب ایوب علیہ السلام لیٹے نے لے پھر گل سنو جدو بندہ اللہ دی امتحانہ تے پورا لے جاندہ ہے نا اللہ پاک پھر اندہ نیم البدل بڑا اچھا دے دینے گل میں مکان لگ گیا 5-7 منٹ آئی توجہ کرو ہاں لیٹے نے جناب ایوب علیہ السلام اللہ نو میرے ایوب دا جذبہ بڑا پسند آیا بڑا پیارا جذبہ لگیا اما جی کھانا لین واسطے پھر گئیاں یا کوئی کام دی غرض نال گئیاں پچھو اللہ فرماندے نے جبریل جی رب جلیل آرڈر کیے اعلان کیے اللہ فرماندے نے تیاں سپارہ تے سورہ صاد اللہ فرماندے نے جبریل جی رب جلیل کی حکم ہے فرمایا جلدی جا جتھے میرے ایوب لیٹے نے میرے ایوب نو کہہ ارکز برجلی کا حاضا مغتسل بارد و شراب جتھے لیٹے ہیں پیر دی اڈی مار پیر دی اڈی مار کی ہوئے گا فرمایا میرے سونیا مارنا تیرا کم میں میں رب پانی دا چشمہ جاری کرانگا جے پی لویں گا اندر دے روغ ختم جے نہا لیں گا بار دیاں بیماریاں ختم میرے ایوب نبی نے جناب جلدی دینا لیں اس طرح اللہ کو اکبر پیر دی اڈی ماری تھے پانی نکلیا نا اس طرح غسل کیتا اے جناب جڑا پانی تھلے ڈگ دا گیا اج سونے دیاں ٹڈیاں ماں
بن کے ڈگدا گیا ایک جناب ٹیڈی انج دور نٹھ گئی ایوب نبی نے پیچھے دوڑ لا دیتی ہے اینو پکڑن واسطے قابو کرن واسطے اللہ کو اکبر کبیرہ اللہ فرماندے نے میرے ایوب بچے رجیا نہیں ہے فرمایا ربا سونیا بھلا تیری رحمت کو بھی کدے کوئی رجیا میں تے تیری رحمت اکٹھی کر رہا جنابن غسل کرن دی دیر سی پانی پیون دی دیر سی اللہ نے 22 سالہ دی جوانی عطا کر دیتی ہے جتھے جناب ایوب بیماری دے عالم چلیٹے سی بڑا سونا ایک نوجوان بن کے بیٹھے نے خوبصورت خوب سیرت میرے ایوب بیٹھے نے تے اماں جی رحمت واپس آئیاں ایتھے ذرا منظر نوٹ کرے جی اے گال مکن لگی ذرا گال توجہ نال پتہ کی انداز ہے میرے ایوب تشریف فرمانے جوانی دے وچ اللہ نے صحت دے دیتی اے جوان اماں جی رحمت آئیاں جتھے میرے ایوب لیٹے سن ایک نوجوان خوبصورت خوبصورت ایک نوجوان دی شکل اندر ہے کوئی لڑکا بیٹھے بندہ بیٹھے اماں جی نے جدو ویکھیا کہ ایوب کوئی نہیں ٹھنڈا سا پریا لگدا کوئی جنگل دا درندہ لقمہ نہ بنا گویا کوئی مسئلہ نہ بن گیا ہوئے انج خوف زدہ ہو گئیاں انج کنڈ کڑیا ہوئے انج کنڈ کڑیا ہوئے آ گئیاں آ کے کول بے کے آندیاں نے ویرا ایتھے میرا خامد ایوب لیٹیا سی انہوں تے نہیں ویکھیا سبحان اللہ سبحان اللہ ایوب تا نہیں ویکھیا ایوب نبی فرماندے نے میں ہی ایوبا سیریس انداز اماں جی نے ٹھنڈا سا بر کے کہندیاں نے ویرا میں دکھی میرا خامد ایوب دکھی ایسے دکھاں دے پہاڑ ٹوٹ گیا بیگانے تے بیگانے اپنے بھی پرائے بن گئے اسی دوویں دکھی دکھیاں نال مذاق نہیں کری دیں جے میرے ایوب نو ویکھے آئی تے 10 تینو پتہ نہیں دکھیاں دیاں ہاں رب دے ستے عرشانو چیر کے ڈائریکٹ میرے اللہ دے کول پڑ جاندیاں نے میرے ایوب نبی بڑے سیریس انداز دے اندر کہندے نے میں ایوبا اللہ کو دعا کیتی ہے اللہ نو جذبہ ایڈا پیارا لگے ہے رب نے آنکھیاں پیر دی اڈی مار جویں جویں آڈر آیا میں انج کیتا نرامتے جلدی کر لے تمہیں انج کرنا اس طرح سے پانی نہ لہاتے غسل کرے اے جناب کرنے دی دیری سی اللہ نے 16-17 سالہ دی جوانی عطا کر چھڑیے جوانی دے چھڑی پھر دوبارہ رزق دیا لہرہ بیراؤں میں اکلی رحمت دے پیٹ دے اندروں میرے رب کریم نے 8 بیٹے تے 8 بیٹیاں دیتیاں دوبارہ پھر اسی طرح رزق دی فراوانی مولانا لے گیا نے فرماندے نے اوے آجز ٹوپی سیون ویلے تے ہندی لیرا سر یتیان مقام بناوے امیر غریب وزیران آجز مہندی ہر دکھ سیندی آجز مہندی رگڑے سیندی چڑھ ہتھاں تے بیندی تن من چیر چرا کے کنگی پھر والا تے ویندی اللہ کو دعا ہے انشاءاللہ پھر کدی صحیح وآخر دعوانا الحمدللہ رب